او مرو، میرے کپڑے کتھے اوئے؟ کیمرے والے آ گئے، کیمرے والے آ گئے۔ کپڑے کتھے میرے اوئے؟ کتھے کپڑے میرے؟ امی جی۔ ہاں پتر۔ ابو کتھے گئے؟ بیٹا، ابو اتے دی ٹکٹ کٹان گئے آ۔ امی، اتے جان واسطے کنے پیسے چاہیدے آ؟ بیٹا، اتے واسطے پیسے نہیں، دو دند چاہیدے آ۔ لے جاؤ مگروں، ہن مینوں سوال نہ کرنا۔ امی، قربانی کداں ہوندی اے؟ پت، مینوں نہیں پتا۔ کیوں؟ کیونکہ ایہہ دسن واسطے بیٹا کوئی واپس ہی نہیں آیا۔ امی، تیری قربانی نہیں ہوندی؟ نہیں پت، ہن حقوق نسواں دا بل پاس ہو گیا۔ او نہ چھیڑ، بندے دا پت بن، کداں دا ہیگا توں، جداں رضائی چ چوہی وڑی ہوندی او۔ او ہن توں میرے ول منہ چک کے آ گئی اوئے۔ او نیسلے دا کھٹا ہوندا ای او۔ اوئے کداں مینوں بنھیا، میں ڈکیتی کیتی او۔ اوئے نہ کھچی جا مینوں، میں کی موٹر سائیکل چکدا پھڑیا گیا؟ اوئے چھڈ دے بھراوا، ہن تے میرا نک وی دکھن لگ پیا ای، چھڈ دے، تیری مہربانی۔ او کیمرے والیا، کدھر وڑا اے؟ بکرا منڈی نہیں اے، مرغا منڈی او۔ موٹر سائیکل دا کھبا سہارا ہوندا ای او۔ او مرو، ساڈی جان تے چھڈ دو، ساڈے چ کی 30 حصے پاؤنے او؟